تے کس گل دا تو بندیا مان کر نہیں تیرے نال دے بے بہا ٹر گئے تے کس گل دا تو بندیا مان کر نہیں تیرے نال دے بے بہا ٹر گئے ہاتھ پیر مارے کئیاں زندگی لئی تے گئی زور لا لا ٹر گئے تے اس موت کسے نو تے اس موت کسے نو نہ چھوڑ آئے گدا ٹر گئے بادشاہ ٹر گئے او یارو قرآن پہ دس دائے انبیاء ٹر گئے مصطفیٰ ٹر گئے حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی اختائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات دی بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید واللہ المستعان علی ما تصفون انہ علیم بذات الصدور دی ذات واسطے خاص ہے جو پوری کائنات دا پروردگار پالن والا کلا رب ہے درود و سلام امام کائنات امام اعظم مرشد اعظم تواڈے اور میرے دل دی بہار جنہ دا نام نامی اسم گرامی ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات حضرات اللہ پاک دا بہت بڑا احسان ہے جس مالک نے سانو سب نو انسان بنایا ہے انسان بنان تو بعد سب تو بڑی اللہ دی رحمت ہے جس بادشاہ نے سانو مسلمان بنایا مسلمان بنان تو بعد اللہ پاک نے دین اسلام دی سمجھ عطا فرمائی ہے اپنی کتاب اللہ دی سمجھ عطا فرمائی ہے اس تو بعد سب تو بڑا احسان اللہ پاک نے آخر الزمان پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا امتی بنایا اللہ پاک دا جتنا شکر ادا کیتا جائے کم ہے جس مالک نے اس پر فتن گے گزرے دور اندر اللہ پاک نے اپنے گھر اندر آؤن دی توفیق عطا فرمائی ہے اللہ پاک دی قسم اے بہت بڑا مالک دا اس دور اندر احسان ہے کہ جس بادشاہ نے اٹھا کے اپنے گھر اندر بھیج دیتا ہے میں دعا گو ہاں اللہ میرے بھائی بیر بزرگ ساتھی میریاں ماواں بہناں جتھو جتھو چل کے آئیاں نے قدم قدم تے نبی پاک علیہ السلام نے فرمایا نیکی دی طرف جڑا ایک قدم اٹھ دا ہے او دا بھی ثواب مل دا ہے اللہ قدم قدم تے غنامانو معاف فرما کے میرا بادشاہ نیکیاں دے اندر تبدیل فرمائے حضرات ربیع الاول دے مہینے دی مناسبت دے نال اے او مہینے جدے اندر کملی والے آقا کائنات دے سردار اس دنیا تے تشریف لے آئے نے اور اے اوہی مہینہ جدے اندر نبی پاک علیہ السلام دنیا تو رحلت فرما گے اللہ دی ملاقات نو پسند فرمایا حضرات اللہ پاک نے قرآن پاک اندر پہلے جڑی میں بات کرنا چاہنا بڑی محبت نال سننا لفظ جڑا موت ہے نا
لوگ کہندے نے ان نبیاں دی توہین لفظ موت، لیکن اللہ پاک نے قرآن پاک اندر جتھے نبیاں دا ذکر فرمایا ہے اتھے موت دا ذکر بھی فرمایا ہے۔ غالباً میرے ذہن اندر ایک آیت آ رہی ہے، ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت۔ اللہ نے یعقوب علیہ السلام دی موت دا لفظ انہاں دا نام لے کے اگے موت دا لفظ بولیا ہے۔ فرمایا نبی پاک آقا علیہ السلام نے اپنی زندگی اندر اپنی زبان نبوت جو اعلان فرمایا، اور ایک گل یاد رکھے آجے میرے پیغمبر علیہ السلام دے بارے 27واں پارہ ہے، سورت دا نام سورت النجم ہے۔ فرمایا ان ہوا الا وحی یوحا، فرمایا میرا پیغمبر ادو تک نہیں بولدا جدو تک آسمانہ دا رب نہ بلاوے۔ میرے نبی نے اپنی زبان چوں ایک کلمات کئی صحابہ دے سامنے بیان فرمائے سن۔ فرمایا قل ان صلاتی، میری نماز، و نسکی، میری قربانی، و محیایا، میری زندگی، و مماتی، فرمایا میری موت، للہ رب العالمین، فرمایا او کائنات دے رب واسطے ہے۔ عقیدہ رکھے آجے، اور میرے نبی فرماندے نے اچھی موت اللہ پاک دی نعمت، موت نہ آئے تے لوگ پاگلام دی طرفہ رول جاون، اور لوگوں موت دا آنا برحق ہے، اور اچھی موت دا آنا کائنات دے رب دی رحمت ہے، اللہ پاک دی مدد ہے، اللہ دی نعمت ہے۔ اور نبی پاک علیہ السلام نے فرمایا، صحیح البخاری دی روایت، آقا فرماندے نے جیڑا بندہ اللہ پاک مرن تو بعد نیک بندے دی ملاقات اللہ نل، فرمایا جیڑا بندہ موت دے کولو نسد ہے اللہ دی ملاقات انہوں پسند نہیں کردہ، اللہ بھی اس بندے دی ملاقات انہوں پسند نہیں کردے۔ لوگو ہر حال اندر اے موت والا جام سانو پہلا کے رہنا ہے، اے کڑیاں ہر انسان تے آ کے رہنیاں نے۔ میں کسے دنیا دار بندے دی گل نہیں کرنا چاہتا، آج دے اس خطبہ دے اندر میں جنہ دا ذکر کرنا چاہنا، وہ آخری پیغمبر نے، آمینہ دے لال نے، پوری کائنات دے سردار جنہ دا نام محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر علیہ السلام، اے محرم دے مہینے تو بعد سفر دا مہینہ، سفر تو بعد ربیع الاول دا مہینے دا آغاز ہوئے ہے۔ 29 سفر دیئے میرے پیغمبر جنت البقیع دے اندر دعا کریا کر، اللہ موت اونی ہے، اللہ قبر جنت البقیع دے اندر اللہ قبر دی جگہ بھی عطا فرما دے وے، اور جتھے سیدہ فاطمہ لٹیاں ہویاں نے، جتھے میرے نبی دا دوہرا دماد حضرت عثمان لیٹے ہوئے نے، اور جتھے حضرت حسن لیٹے ہوئے نے، وہ لوگوں جنت البقیع قبرستان ہو ہے، جتھے علامہ احسان الہی ظہیر شہید لیٹے ہوئے نے، حضرت آقا علیہ السلام جنت البقیع دے اندر ایک جنازہ پڑھایا، میرے نبی نے ہتھانوں اٹھایا، میرے نبی دے سامنے او صحابہ دی وفات، میرے نبی دے سامنے اور پیارے ہم دی وفات اتھے نظر آ رہی ہے۔ آقا دعا کر کے جنت البقیع جو نکلے، میرے نبی دے سار پاک دے اندر شدید درد شروع ہویا، 29 سفر دو مرض دا آغاز ہویا، سننا بڑی محبت نل۔ 11 ربیع الاول دا اج دن ہے، کل 12 ربیع الاول دا دن ہے، 12 ربیع الاول دا او دن ہے جس دن صحابہ کرام تے ازمیشاں دے پہاڑ چھائے ہوئے سن۔ رب دا قرآن نبی پاک علیہ السلام دا ذکر کر رہے ہیں، سننا میری دعائے
اللہ میں جو کچھ بیان کراں میرے سمیت اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے۔ میں بڑی محبت دے نال تسی ہمہ تن گوش ہو کے بیٹھنا ٹیک لگام تو نبی پاک نے منع فرمایا ہے۔ جمعے دے اندر جڑے بزرگ نے انہاں دی ٹھہرے حاجی اعظم باجوہ صاحب تھوڑا جا اگے تشریف لے آؤ تاکہ نیند نہ آئے، بیدار ہو کے خطبہ جمعہ دے اندر بیٹھنا سباب ہے۔ سننا رب دا قرآن اس بات دا ذکر کر رہے ہے، عزیزان من آمیریا مسلمان میرا رب دے پیغمبر آمینہ دے لال ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ، ذرا سارے مل کے بولو صلی اللہ علیہ وسلم دے سینے تے کعب کائنات نے قرآن نازل فرمایا۔ میرے امیرہ اے رب دا قرآن جیڑا بننا ہن مومن ہوئے گا، او دا قرآن سن کے دل لہلہا جائے گا۔ رب کائنات نے نبی پاک دے بارے فرمایا وَمَا مُحَمَّدٌ وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ مِنْ قَبْلِهِ الرُّسُلُ أَفَإِن مَاتَ أَوْ قُتِلَ انقلبتم عَلَىٰ أَعْقَابِكُمْ وَمَن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاکرین۔ فرمایا میرے سونیا اے جتنے لوگ نے ہر انسان تے نا ایک دن موت دا پیغام آنا میں، اے جڑے تواڈے تو پہلے آئے تے او ٹر گئے، حضرت آدم علیہ السلام آئے تھے دنیا تو چلے گئے، حضرت نو پیغمبر آئے نے میرے سونے اپنا وقت گزار کے ٹر گئے نے، حضرت ہود علیہ السلام آئے نے زندگی گزاری رب دی عبادت دے اندر، پھر زندگی گزار کے دنیا نو چھڑ کے چلے گئے، حضرت ابراہیم خلیل اللہ آئے تھے چلے گئے، حضرت اسماعیل ذبیح اللہ آئے زندگی گزاری ٹر گئے، حضرت موسیٰ کلیم اللہ آئے زندگی گزاری تے ٹر گئے، حضرت عیسیٰ روح اللہ آئے تے ٹر گئے۔ فرمایا میرے سونے اللہ دے نبی نے اللہ آگاہیاں دے رہے نے، فرمایا أَفَإِن مَّاتَ أَوْ قُتِلَ انقلبتم عَلَىٰ أَعْقَابِكُمْ۔ فرمایا سونیا پھر ایک وقت اے والا تواڈے تے وی آن والا وے، فرمایا سونیا تساں وی اس دنیا تو جانا وے۔ ایک آیت نبی پاک دی وفات دا ذکر اور دوسری سنیا دے فرمایا رب کائنات فرمان دینے مالک نے اپنے قرآن اندر نبی پاک دا ذکر کر دیا، فرمایا وَمَا جَعَلْنَا لِبَشَرٍ مِّن قَبْلِكَ الْخُلْدَ أَفَإِن مِّتَّ فَهُمُ الْخَالِدُونَ۔ فرمایا میرے سونیا اور جڑے لوگ ٹر گئے نے بشر دنیا تو جا رہے نے، ایک دن اے ہوئی پیغام جڑا اینا تے آیا تیرے تے آنا میں۔ میرے امیرہ پھر میرے پیغمبر علیہ السلام دا ذکر سنیا دے دارا، حق علیہ السلام حجات الوداع دا موقع وے، میرے پیغمبر تے جمیدان عرفات عید دا دینے تے میرے آقا علیہ السلام دے صحابہ اینج آقا دے سامنے بیٹھے ہوئے نے، میرے پاک پیغمبر بولے اور وضحا دے چہرے دیاں صحابہ زیارتاں پہ کر دینے، واللیلی اذا سجا دیاں کالیاں
زلفاں والے پیغمبر دے بولن دا صحابہ انتظار فرما رہے نے علم نشرح لک صدرک دے سینے والا اما زاغل بصر وما تغا دیاں اکھیاں والا وما رمیت اذ رمیت ولیکن اللہ رما دے سونے پیارے ہتھاں والا قد نرا تقلب وجہک دی پیشانی والا نبی بیٹھے ہوئے نے یا ایوہ المزمل دی سونی کالی کملی والے آقا فرما دینے اے میرے صحابہ آج دین مک گیا جے آج دین مکمل ہو چکے آجے ایک جمعہ دا دینے ایک عید دا دینے تے ایک خوشی مک گئی ہے اے خوشیاں دا دینے دین اسلام مکمل ہو گیا وے اے صحابہ آپس دے اندر مل رہے نے تے میرے پاک پیغمبر دا ایک غلام حضرت عمر فرما دینے میں جلدی نال اٹھیا میں آکھیا میں ابو بکر صدیق نو ایک گال سناما آقا علیہ السلام دا غلام نکلے آوے فرما دینے ابو بکر آج تینوں میں ایک خوشی دی خبر سنان لگا ماں فرمایا ابو بکر آج نبی محمد تے دین مکمل ہو گیا رے ابو بکر میرے نبی دا یارے گارے ابو بکر میرے نبی دا سسارے ابو بکر میرے نبی دا ہم سفرے ابو بکر میرے نبی دیا میرے ابیرہ محبتاں دے اندر میرے آقا علیہ السلام دا پتا ہندہ وے اے مسلمانوں اور جدوں یار کٹھے ہومن تے ایک دوسرے دے دل دیاں گلام دا پتا ہندہ رے اور جدوں یارہ نے کٹھا ٹیم گزاریا ہوئے تے اے دی راگ راگ تو بندہ واقف ہندہ رے اور جدوں کتھے محبت دے پال گزرے ہومن تے انہوں پتا ہندہ وے کہ آج میرا یار پریشان نظر آ رہے آوے ابو بکر بیٹھ گئے اکھاں برش گئیاں نے ابو عمر فرماندے نے سونے آج تے خوشی دا دینے کیوں پہ رون دے ہو ابو بکر فرماندے نے عمر تینوں پتہ نہیں نبی دیاں ڈیوٹیاں کی ہویا کر دیاں نے اونا دی ڈیوٹی ہم دیئے کہ دین اسلام نو پھیلایا جاوے ہن نبی پاک تے دین مکمل ہو گیا وے اے اشارہ وے ہن نبی پاک زیادہ دیر ساڑھے اندر نہیں روان گے میرے ابیرہ جدوں گال سنائیے لوگوں توجہ کرنا دراؤ نوتی سفر دیئے میرے نبی نو بخار ہویا تے سار درد دے اندر آقا نے ایک پٹی بنیے تے میرے آقا اپنے گھر دے اندر حجرائے امی عائشہ دے اندر تشریف لے آئے نے امی عائشہ فرما دیا نے میں صدقے جاواں میرے یا سونے کی گالے پٹی بن کے آئے ہو فرمایا میری ہو میرا میں جنت البقیع چو نکلے آواں تے میرے سار دے اندر بڑی تکلیف ہو رہی ہے اور لوگوں پتہ جینا بیوی وفادار ہوئے تے خامم دیاں پریشانیاں بیکھیاں نہیں کے جان دیاں بیوی ساتھ دین والی ہوئے اپنے خامم دی ہر گل نو سمجھ دیئے اپنے خامم دی ہر ادا نو سمجھ دیئے اپنے خامم دی ہر تکلیف نو سمجھ دیئے فرما دیا نے میرے سونیاں بیٹھ جاؤ اللہ دے نبی جی میں تھانو دم کرنیاں سیدہ کائنات نے دم کیتا میرے آقا علیہ السلام نو بخار شدت والا ہویا ربیع الاول دے مہینے دا اے مسلمانوں آغاز ہویا وے تے میرے آقا نو 14 دن بخار آوے جدوں میرے آقا غار ہرا دے اندر پہلی دفعہ گئے نے 23 سال دے اندر قرآن مکمل ہویا 23 سال دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام نا اور جدوں طبیعت خرابے میرے آقا اس حالت دے اندر کدی کسے بیوی کول کدی کسے بیوی کول اور میں روایات دے اندر پڑھے سیدہ فاطمہ نو پتہ چلے اپنی ماما نو کٹھیاں کیتا وے فرمایا بابا بڑی تکلیف دے اندر نے انہاں نو بخار بڑا تیزی والا ہویا میں تاڑے کولو
اجازت لینا چاہنی ہوں میرے ابو ایک گھر دے اندر آرام کر لون میرے بابا ایک گھر دے اندر ٹھہر جاون انہاں فیصلہ کیتا وے نبی پاک امی عائشہ دے گھر خوش رہندے نے انہاں نے آکھیا فاطمہ حجرائے عائشہ دے اندر نبی پاک نو چھوڑیا جاوے میرے آقا علیہ السلام امی عائشہ دے حجرے دے اندر آئے نے اور میرے نبی دے دل دی اے ہوئی حسرت سی آخری زندگی دے ایام میں امی عائشہ دے حجرے دے اندر گزارا میرے عقیرہ میرے پاک پیغمبر علیہ السلام نا ربیع الاول دا مہینہ سنیا نے اے بدھ دا دن آیا بدھ والا دن اے وفات تو 4-5 دن پہلے دی گالے میرے آقا علیہ السلام فرمان دینے اے میرے صحابہ صدہ کویاں دا پانی لیا کے دیونا اے صحابہ نے صدہ کویاں دا پانی میرے آقا علیہ السلام دے اوپر بہایا میرے پاک پیغمبر ظہر دا ویلا تے بلال کہندا اللہ اکبر اللہ اکبر میرے آقا مسجد وال گئے نے مسجد نبوی اللہ توانوں بھی لے جاوے آقا نماز پڑھیے تے میرے مرشد پاک بیماری دی حالت دے اندر حضرت علی تے فضل بن عباس نبی پاک دا چاچوئے انام دا بیٹا فضل بن عباس نے انج اٹھا کے ممبر تے بٹھایا میرے پاک پیغمبر چند گلاں پہ کر دینے آقا فرمان دینے اے میرے صحابہ تھوڑا جیا خطبہ دیتا وے آقا فرمان دینے اللہ پاک نے نا ایک بندے نو اختیار دے دیتا دے اور دنیا تے رہنا چاہوے تے رہ لوے اللہ دی ملاقات کرنا چاہے تے کر لوے اس بندے نے رب کائنات دی ملاقات نو پسند کر لیا وے اے گل کیتی ہے تے میرے آقا دے کسے صحابی نو نہیں جے پتا آقا کیڑی گل پہ کر دینے اور جدو گل ہوئی ہے انج ابو بکر نے وضحا دا چہرہ ویکھیا نبی پاک نے گل مکمل کیتی ہے ابو بکر چہرہ نیچے کیتا دھیان سو بہائی جا رہے نے ابو بکر دیاں اکھاں برس گئیاں صحابہ دن کیوں پیارونا میں فرمایا اللہ دن نبی تو علاوہ ایک کسے نو میں اختیار نہیں جے دنیا تے رہ لوے یا اللہ دی ملاقات اللہ دے پیغمبر اپنی گل پہ کر دے سن میرے ابیرہ توجہ جمعرات دا دن آیا وے جمعرات دا دن میرے آقا بے ہوش ہو جام دینے اسی حالت دے اندر جدو میرے آقا بے ہوش ہوئے نے نا ہوش آیا تے عشاء دیاں اذانام دا ویلاوے میرے آقا فرمان دینے پانی دیو میں مسجد نبوی وال جانا چاہنا ماں وضو کی تم نکلن لگے نے جسم اندر بیماری دی وجہ تو سکت کوئی نہیں آقا گر جام دینے تے سید امی عائشہ فرمان دیاں نے سونیاں اگر سکت نہیں بیٹھ جاؤ میرے آقا پھر بے ہوش ہو جام دینے دوبارہ ہوش آیا آقا فرمان دینے مرو ابا بکرن فلیسل بالنار ایسا اپنے ابو نو پیغام دیو نا کہ مسلح تے کھڑے ہو جامن تے آکے صحابہ دی جماعت کرامن میرے ابیرہ حضرت ابو بکر نے نماز پڑھائیے 17 نمازاں میرے نبی دے مسلح تے پڑھائیاں نے اور جدو ابو بکر عشاء دا ویلا انج مسلح تے کھڑے نے تے صحابہ پیچھے کھڑے نے ابو بکر تلاوت کر رہے نے امی عائشہ فرمان دیاں نے نبی پاک نے انج کھڑکی کھولیے اپنے صحابہ نو وکھیا تے میرے آقا نے دعاواں کیتیاں نے اللہ اس میرے چمن نو آباد رکھی اللہ اے میرے صحابہ نو آباد رکھی سونیاں میرے ابیرہ سیدہ فرمان دیاں نے آقا دے دندان مبارک چمک دے پینے ایدیاں روشنیاں مسجد نبوی والنے میرے آقا نو ڈر پہ گیا سی کہ کتے بے کے صحابہ نماز نہ توڑ دیون آقا نے کھڑکی بند کر دیتی ہے میرے ابیرہ میرے پیغمبر
علیہ السلام نا میرے آقا علیہ السلام نے نا اپنے گھر والیاں نو بٹھایا نصیحتاں کیتیاں نے فرمایا انصار دے جڑے صحابہ نے انہاں دے نال پیار کریا دے اے سیدہ فاطمہ نو میرے آقا فرماندے نے فاطمہ اے نہ سوچی کہ میرا باپ محمد اپنیاں فکراں اپنی زندگی اندر رب نو راضی رکھے آرے اے نہ کیا رے کہ میرا باپ آخری نبی ہے اور کل قیامت والے دن کل قیامت دا دن ہوئے گا سارے اعمال برابر تولے جاون گے میری فاطمہ رب دے سجدے رب نو ہی کرنے نے اپنے تو نیچے والے امدہ خیال رکھے آرے میرے ابیرہ نبی پاک نے ایک گلہ کی دیا نے میرے آقا علیہ السلام فرمان دینے میں نو تھوڑا دیا پانی دیتا جاوے میرے آقا نے پیالے دے اندر اینج ہاتھ پایا تھے میرے مصطفیٰ پیالے دے پانی اپنے چہرے تے پہلان دینے تے میرے آقا فرمان دینے سکرات الموت میں نو موت دیاں بڑیاں تکلیفاں جے موت والیاں موت دیاں بڑیاں سختیاں دے میرے ابیرہ سننا درہ اگلی گل 11 ربیع الاٹھ 9 ربیع الاول دا دینے میرے پاک پیغمبر نو ہوش آیا آقا نے علی تے فضل بن عباس دے کندیاں تے ہاتھ رکھیا مسجد وال آقا فرمان دینے میرے صحابہ عبادت رب دی کرنی ہے تے نماز ضائع نہ کرے آرے میرے صحابہ نماز دا خیال رکھے آرے تے میرے پاک پیغمبر فرمان دینے میں تو آڈے نال ایک گل کرنا چاہنا ماں اگر کسے میرے کولوں بدلہ لینا تے میں محمد حاضر میں قیامت نو بدلے نہیں جے دے سکدا میرے آقا دے صحابہ کہیں دینے سونے آنکھی میں دیاں گلہ پہ کر دیو فدا کا امی و ابی ساڑھے ماں باپ توڑے تے قربان ہو جاون ایک بندہ کھڑا ہویا صحابی ہمدہ سونے میں بدلہ لینا ایک جنگ دے موقع تے صفحہ سدیاں کر دیاں میرے پیرام تے چھڑیاں لگیاں میرے آقا دے صحابہ نے سنیا عمر تلوار ہاتھ دے اندر پھڑ لئیے صحابہ غم دے اندر میرے آقا فرمان دے نے عمر تلوار اندر کر لے انہوں بدلہ لیم دے سارے صحابہ بیٹھ جاؤ اے اٹھ کے میرے نبی وال بدیا تے صحابہ دیاں اکھاں برس گئیاں آمینہ دلال پریشانی دے اندر آقا غم دے اندر آقا بخار دی حالت دے اندر اے جلدی نل آیا تے صحابہ اشارے کر دینے اے ناماری نبی پاک تے اے ناماری تے آمدہ سونیاں او چھڑی دیو نا جدے نال تو سامنو مارے آسی آقا نے چھڑی دے دی تیے آمدہ سونیاں اگلی گال کی تیے تے صحابہ دیاں ڈیکرام نکل گئیاں آمدہ سونیاں جدوں تو سامنو مارے آسی میرے کف میرے بدن تے کپڑا بھی کوئی نہیں سی میرے آقا نے اپنا اے تن تو کرتا اتارے آوے انہیں چھڑی ہاتھ دے اندر پھڑیے انج آقا بل بدیا تے صحابہ کہیں دینے سانو مار لے نبی پاک نو چھڑیاں نہ ماریں ایتے بوزو دے قطرے بھی زمین تے نہیں گرن دیں دے ایتے اپنی جان تو زیادہ آمینہ دلال محبت کرنے والے لوگ نے ایتے اپنے بچے ہم تو زیادہ آمینہ دلال پیار کرنے والے لوگ نے میرے ابیرہ صحابہ نے روکیا انہیں میرے آقا دے کول آیا انہیں چھڑی نو سٹھیا تے میرے نبی دی مہر نبوت نو چمنا شروع کر دیتا ارمان دے نے سونیا میں اس وجہ تو ایک کیتا منو معاف کرے آرے میرا بدن توڑے بدن نہ لگ گیا تے منو پتہ اللہ نے منو جہنم تو آزاد کر دینا میں اللہ نے منو جہنم تو بچا لینا میں میرے پاک پیغمبر گھر آئے نے میرے آقا علیہ السلام دے کول حضرت جبریل آئے نے تے میرے فاقہ نو فرمان دینے میرے سونے اللہ دے نبی جی ملک الموت کھڑاوے اجازتاں لے کے نہیں جے کتے جاندہ اللہ دا
حکم میرا محبوب نہ کبے گھر دے اندر نہ جاویں اللہ دے پیغمبر کی چاہندے ہو فرمایا اللہم بالرفیق الاعلی میں رب کائنات دی ملاقات نو پسند کرنا وا حضرت جبریل کھڑے نے میرے آقا فرماندے نے عبد الرحمن امی عائشہ دا بھائی گزرے آوے انہیں مسواک پھڑیے آقا اشارہ فرمایا سیدہ امی عائشہ نے چھتیے چتھ کے نبی پاک دے دم دم تے مسواک کی دیئے آقا فرماندے نے تھوڑا جیا پانی دیو نا اینج میرے آقا نے پانی لے آقا علیہ السلام اپنے چہرے پیشانی تے پانی لایا میرے آقا علیہ السلام نے جدو پانی لایا آقا فرماندے نے منو موت دی بڑی تکلیف ہو رہی ہے اے مسلمانوں اے وقت بڑا اوکھا ہوندہ رہے ہر انسان تے اے وقت زندگی دے اندر آکے رہندہ رہے اے موت دیاں تکلیفاں تے سختیاں اور میں بڑیاں روایات دے اندر پڑے آوے جبریل کھڑے نے کہ ملک الموت باہر کھڑے آقا فرماندے نے میری فاطمہ اپنا کان میرے قریب کرنا فرمایا فاطمہ آج تیری میری جدائی دا بیلا آگے آئی فاطمہ پتر جن زندگی دے ایام لنگنے سن زندگی لنگ گئی آج تو بعد تیرے سر تے باپ دیاں شفقتاں نہیں رہن گیاں آج تو بعد تیرے سر تے تیرا ابو محمد نہیں روے گا فاطمہ پریشان نہ ہومی میری بیٹی اے فیصلہ رب داوے ہر انسانوں مننا پینا میں رب کائنات دی عدالت اندر جانا ہی جانا میں فرمایا فاطمہ جنت اندر تیری میری پہلا ملاقات بھی ہوئے گی تے باہر دروازہ کھٹک جاندہ میں اے دروازہ کھٹ کے آوے نا تے میرے پاک پیغمبر دی بیٹی گئی ہے آندیاں نے شاید کوئی عرابی آیا پتہ لہن والا میرے عبیرہ سیدہ فرما دیاں نے بابا باہر کوئی نہیں تے دروازہ پہ کھٹک داوے آقا نو جبریل نے دسے آوے سونے ملک الموت باہر کھڑاوے میرے عبیرہ فرما دینے اے بیٹی پیاری دل دا ٹکرا تے اے کوئی عرابی نہیں اے میری بیٹی گل سننا بیٹی پیاری دل دا ٹکرا اے کوئی عرابی نہیں اے جو کردہ یتیم بالانو آج کرن تسانو آیا ماں پیو کولوں بال آیانے تے لے جاوے زور لگا کے آج حسن حسین اینا تائیں منو جدا کرن آیا آج عائشہ حفصہ زینب تائیں تے بیوہ کر دکھلا سی آج تینوں مینوں بیٹی پیاری اے وقت بٹھاون آیا بیٹی جڑا باہر کھڑا وینا اے کسے دیاں ضرورتاں نہیں ہو وینا بیٹی جڑا باہر کھڑا وے اے نہیں وینا کہ باپ دے ہجے بچے چھوٹے چھوٹے نے باپ ٹور گیا بچے یتیم ہو جان گے اے جڑا باہر کھڑا وے اے نہیں وینا کہ مام دا کلائی بیٹا جوان ہے اور سہارا کوئی نہیں اے نہیں ہو وینا کہ پتر ٹور گیا ماں رول جاوے گی اے نہیں وینا بچے آمدے سر تو بابا ٹور گیا بچے رول جامن گے حسد واسد کرام در اے اجار پا دین والا ملک الموت باہر کھڑا وے میرے پاک پیغمبر لی گال کی تیئے آقا فرمان دینے اللہم بالرفیق الاعلی اللہ دی میں ملاقات کرنا چاہنا اج ہاتھ اٹھایا میرے مصطفیٰ نے میرے آقا تکلیف دے اندر ملک الموت سامنے آیا آقا فرمان دینے ملک الموت کہندہ آمدہ میرے سونے میں تانوں تکلیف نہیں
جے دینا چاہتا ہو اے رب دی مرضی رہنا جے تے رہ لو میں تکلیف نہیں دینا چاہتا ہوں آقا فرماندے نے اللہم بالرفیق الاعلی انہیں روح کڈنی شروع کی تھی یہ مسلمانوں تے میرے مصطفیٰ دیاں اکھاں دے اندر آنسوان دیاں جڑیاں آقا فرماندے نے جبریل اے تے کہہ رہا سی میں تکلیف نہیں دینا چاہتا والذی نفسی بیدی منو اللہ دی قسم ہے آج میں محمد نو بڑی تکلیف ہو رہی ہے موت دی جبریل داستے سہینا جنہ میرا کلمہ پڑھے آوے میری امت نو کنی موت دی تکلیف ہوئے گی وہ نبیوں میں رحمت لقب پانے والا مراد غریبوں کی بھر لانے والا وہ اپنے پرائے کا غم خانے والا مصیبت میں لوگوں کے کام آنے والا آقا فرماتے نے جبریل دس میری امت نو کنی تکلیف ہوئے گی اے مسلمانوں نبی دے نام تے بلاد منان والے آؤ نبی دے نام دا کیک بنا کے کٹن والے آؤ نبی دا نام لے کے چنڈیاں سجان والے آؤ ساڑھے کل بھی پیسے موجود نے اسی بھی چنڈیاں خرید سکتے ہیں اسی بھی باجے خرید سکتے ہیں اسی پتہ کیوں نہیں خرید دے کہ اس دن سیدہ فاطمہ کہہ رہی سن ہائے واقربا اباہو ہائے واقربا اباہو میرے ابو نو 12 ربیع الاول دی صبح دا دینے سیدہ کہہ رہی سن واقربا اباہو آج میرے ابو کنی تکلیف دے اندر نے اس دن امی ایسا بیوہ ہویاں تے رو رہیاں سن اس دن صحابہ آنسو بہارے سن میرے عقیرہ میرے آقا علیہ السلام نے آکھیا اللہم بالرفیق الاعلی تے میرے آقا علیہ السلام نے اپنی تکلیف دا اظہار کیتا وے سیدہ فاطمہ روئی جا رہیاں نے تے امی ایسا جلدی نال دم کرنا شروع کیتا فرماندیاں نے اذہب الباس رب الناس وشفی انت شافی اللہ شفا اللہ شفاؤں کا شفا اللہ میرے آقا نے اشارہ فرمایا ایسا ہون دم دا بیلا نہیں ہو اور جدو آ جامتی ہے کوئی روک نہیں جے سکتا اے نبزہ رین حکیم آمدے ہاتھ پڑیاں مول مغولی موت والی شینے ٹھوک جانی اے کڑی چل دی رک جانی اور جدو موت ہم دیئے پھر اتھے کوئی بھی کام نہیں جے ہوندہ میرے آقا فرمان دینے اللہم بالرفیق الاعلی میرے آقا دا ہاتھ زمین وال آیا سیدہ خائشہ جو گود دے اندر سار رکھے آوے اور جدو ہاتھ زمین وال آیا تے سیدہ میں ایسا نو پتہ لگ گیا آوے کہ مدینے دے اندر قیامت سگرام دا ویلا آگے آوے انج لگ دے جمیں مدینہ یتیم ہو گیا آوے سیدہ کائنات نے انج کھرکی کھولیے فرمایا صحابہ آمین دلال آج تو آڈے اندر نہیں جرے صحابہ جنہ سنے آمین مذہب دے نبوی دے اندر کہرام مچ گیا اور لوگوں 12 ربیع الاول دا دن کال دا دن جڑا آن والا وے اور جدو اینا نے سنے آمین تے اکھاں برس گئیاں تے صحابہ تے غم تاری ہو گیا وے ایک بکریاں چران والا چرواہا نکلے آوے اور کدی گر جامدہ وے کدی کھڑا ہو جامدہ ابو بکر فرمام دینے اور کی گالے کیوں پیا گرنا میں ہمدہ تو انہوں نہیں پتا آج قیامت دیکھو سگرہ قیامت سگرہ مدینے دے اندر آمین عبداللال محمد رحلت فرما گنے ابو بکر دوڑ دے امی ایسا دے حجرے دے باہر کھڑے نے حالانکہ بیٹی اندر بیٹھی ہے ابو بکر
ڈائریکٹ اندر نہیں جے گے دروازہ کھڑکایا وے تے سیدہ عائشہ فرماندیاں نے آندیاں نے بابا آ جاؤ اجازت دین والا آمینہ دے لال رحلت فرما گے نے آقا جلدی نہ لائے نے سفید رنگ دی چادر یمن دے علاقے جو آئیے انج ابو بکر نے چہرے تو ہٹائیے اور لوگوں اے منظر کی ہوئے گا انج چہرے تو چادر ہٹائیے ابو بکر نے اکھاں برس گئیاں نے تے میرے نبی دی پشانی دا بوسا لے آوے آندے تے ہو من کے سونے سفران تے کٹھے ہی جان دے رہے ہیں راتاں کار اندر کٹھیاں گزار دے رہے ہیں سونے منو چھڑ کے ٹور گئے ہو آج کاش پہلا منو موت آ جان دی تے تسی میری قبر تے آیا کر دے میرے پاک پیغمبر علیہ السلام دا جو چہرہ ہٹایا وے تے میرے آقا علیہ السلام نو ابو بکر کہیں دینے جو کھڑے نے محبت دیاں گلنا میت کرنی اسلام اندر جائز جے آقا فرما تیرے سونے تسی منو کلیاں چھاڑ کے ٹور گئے ہو دسو میں اپنی بیٹی ایشانو کمیں چپ کراما میں فاطمہ روم دینو آج کمیں چپ کراما سیدہ فاطمہ ایک نوکر اندر رو رہیاں نے امی ایشاؤ آج نبی پاک دی بیوی بیوہ ہوئی ہے ابو بکر صدیق محبت دیاں گلاں نالے بوسا پہ لیندے نے میرے مصطفیٰ دا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر دے صحابہ نو پتہ چلے آوے حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے تلوار ہاتھ دے اندر پھڑ لئیے آکھیا جنہیں آکھیا نبی پاک ٹور گے نے میں او دی گردن تن تو جدا کر دے مانگا حضرت ابو بکر آئے نے آکے ممبر تے کھڑے ہو جام دے نے فرمان دے نے وما محمد الا رسول قد خلت من قبل الرسل فرمایا آمین دے لال ٹھور گے نے اے فیصلہ رب دا اٹال ہون والا وے حضرت عمر پھر بیٹھ جام دے نے میرے ابیرہ خاموش ہو جام دے نے ابو بکر دی گل سن کے خاموش ہوئے نے نا اینج میرے آقا دی میت میرے آقا دا جسم اطہر امی عائشہ دے حجرے دے اندر پہ آوے سیدہ عائشہ بھی رو رہیاں نے تے سیدہ فاطمہ اپنے باپ دا چہرہ ویکھے آوے ادھر صحابہ دیاں کھاں برس رہیاں نے ادھر نبی دی بیٹی رو رہی ہے تے اپنے دل دے اندر کہندیاں ہو من گیاں میرا ابو آج آخری مراحل زندگی دے گزار کے دنیا تو چلے گے اور زین اندر او محبتاں میرے آقا دی بیٹی بیٹھی ہوئی ہے فرمان دیاں نے میرے بابا کیا کر دے سن الفاطمہ تو بیزعاتو منی جنہیں میری بیٹی نو دکھ دیتا انہیں میں محمد نو دکھ دیتا ایک اللہ یاد کر رہیاں نے نالے سیدہ آنسو بہا رہیاں نے میرے پاک پیغمبر علیہ السلام نو تین دنہ تو بعد نا میرے پیغمبر دے صحابہ اوندے تے دعاواں پڑھ کے واپس ٹور جام دے تے نبی پاک فرمایا کر دے سن جتھے نبی وفات پا جاون تے اوتھے جگہ تے انہاں نو دفن کیتا جاوے تے سارے صحابہ کہندے نے بدھ دا دن آیا کہندے نے صحابہ کہ نبی پاک نو غسل دیتا جاوے اللہ دی طرف اونگ آ جام دیے نیند تاری ہوئی تے الہام ہویا وے نبی پاک دے کپڑیاں نو نہ اتاریا جا انہا کپڑیاں سمیت غسل دیتا وے تے میرے آقا نو لہد دے اندر اتار دیتا گیا مذہب دے نبوی 12 ربیع الاول والے دن میرے آقا نو اتاریا گیا میرے ابیرہ سنیاں دے درہ محبت نال میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام
کرام دے صحابہ غم دے اندر پریشانی دے اندر تے اللہ دے پیغمبر دی ایک اونٹنی ہے اور جدا نام عزبائے اور مدینے دیاں گلیاں اندر رو رہی ہے آمینہ دے لال نظر نہیں آ رہے اور لوگوں ٹھیک 12 ربیع الاول والا دینے تے بابا جی بڑی پیاری گل کر کے فرمان دینے نبی دی ڈاچی نام عزبا صدام دی نبی دی ڈاچی نام عزبا صدام دی نبی تو بعد نہ پیندی نہ کھام دی گلیاں دے اندر پھرے ایمیں رام دی میرا سوار دشے نائی تے پکھی ستائی کدرے مسجد والآم دی آقا نہ دشن پھر کربل جام دی ویکھ آسمانہ بلے تے ہنجو بہام دی مر گئی 15 روز تائیں میرے آقا علیہ السلام دی وفات تو بعد 15 دن مدینے دیاں گلیاں دے اندر رول دی پھر دیئے 15 دن تو بعد اے جڑی عزبا اٹھنی سواری وفات پا گئی اے مر گئی نبی پاک دی جدائی اندر تے میرے آقا دا غلام بلال کہندہ بلال راتاں کالیاں اے آیاں نے تور گیا سونا پیاں لمبیاں جدائیاں نے جنام دی خاطر میں مارا اے کھائیاں نے او چن ہون دسدا نائی جدوں دا دفن کیتا احمد پیارے نو جدوں دا دفن کیتا احمد پیارے نو ہو گیا دیش سنجا مینو بیچارے نو ترس دیاں اکھاں اس ہون نظارے نو پر او چن ہون دسدا نائی بلال سامان پکڑے تے اپنے علاقے وال ٹور پینے ابو بکر فرمان دینے بلال نا جامی علاقہ چھڑ کے جدوں اذان پڑھے گا نبی پاک دیاں یاداں تازیاں ہو جان گیاں بلال مدینہ چھڑ کے نہ جامی تے بلال کہندے نے ابو بکر مینوں آزاد کروایا جے یا غلام رکھے آرے تے آمدے نے میں آزاد کرایا آمدے نے آزاد بندے آمدے رستے بھی نہیں روکی دے میں جس نبی دی خاطر ایتھے گولے آمدے لیٹ دارے آما میں جدی خاطر مینوں بچے ایک بن کے مکین دیاں گلیاں اندر کسیٹ دے رہنے میں جدی خاطر مارا کھام دارے آما آج محمد دا چہرہ مینوں مدینے دے اندر نظر نہیں آؤندا میرا ہون ایتھے دل ہی نہیں لگدا اینج سیدہ فاطمہ باہر آکے کہندیاں نے وے انس بلال نبی دے او یارو تے نبی کتے چڑھ آئے وے انس بلال نبی دے او یارو تے نبی کتے چڑھ آئے ایڈیاں سونیاں شکلاں والے کیوں کر مٹی نیچے دبائے وے تسی تے ہے سو پاک نبی تو تے جانا گول گمان دے فکر کیوں کر یار یارانو اندر خاک چھپام دے
آندیاں نے میرے بابا نو کہ میں حوصلہ پیا تو سا مٹھی اندر دفن کر دیتا وے بلال مدینہ چھڑیا 6 مہینے گزرے نے بلال واپس آ کے اذان پڑھیے تے بے ہوش ہو کے گر جام دینے حضرت علی اپنے گھر دے اندر آخری گل سنیا نے علی سیدہ فاطمہ کے سامنے بیٹھ جام دینے 6 مہینے گزر گئے فاطمہ اپنے ابو نو یاد کر کے رو رہیاں نے آج سسرال دے اندر نا جدو بیٹیاں پریشان ہوندیاں نے باپ نو دس دیاں نے پریشانی جنہ دے باپ مر جام دینے رتانے برداشت کر کے رات نو رو لیندیاں نے تے فاطمہ بیٹھیاں نے پریشان تے کمزور ہو گئیاں نے علی فرمان دینے فاطمہ آج 6 مہینے گزر گئے نے میں تینوں کدی ہاس دے آئی نہیں دیکھیا تے سیدہ دیاں برس گئیاں فرمایا اے علی جنہاں دے ماں باپ ٹور جام دینے اونا دے چہرے ہم تے ہاسے نہیں ہوندے اے مجلس اندر کنے بیٹھے دے کسے نے اپنے باپ نو ٹورے قبرستان وال کسے نے اپنی ماں نو قبر دیا بدنام دے اندر چھپایا وے آج بھی کئیاں نے موبائل دی سکرین تے امی دی تصویر لائیے آج بھی کئیاں نے موبائل دی سکرین تے اپنے باپ دا چہرہ لائے حضرت جدو پریشانی دیئے اے موئے ماں باپ نو ویکھ لینے تے حضرت فاطمہ کہیں دیا نے علی جدوں دے میرے بابا ٹور گے نے میں نو ہن کوئی بھی چنگا نہیں لگدا ہن تے میں رو رو کے زندگی پہ دن پورے کر رہیاں تے لوگو سیدہ فاطمہ 6 مہینیاں تو بعد وفات پا جام دیا نے اِنَّا لِلَّهِ با اِنَّا اِلَيْهِ راجعون او لوگو 12 ربیع الاول والدین آمین امد لال ساری کائنات دے سردار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اس دنیا فانی نو چھوڑ کے چلے گے خوشیاں منان والیا میں کوئی فرقہ بریجت والا مولوی نہیں دے اللہ دی قسم اسی سارے مسلمانہ ذرا کلیاں بے کے سوچیں کہ جس دن صحابہ دے پریشانیاں دے غم توڑ دیتے گے اسی اس دن خوشیاں منائیے نبی دے ملاد دے نام تے چڑھیاں لا کے بازارم دے اندر روزہ بنا کے بازارم دے اندر کوٹھیاں بنا کے بازارم دے اندر بازارانو آباد کئیے 12 ربیع الاول والے دن اور لوگو اے جڑا دن نے 12 ربیع الاول والا کئی صحابہ تے آیا اونا نہیں منایا امام ابو حنیفہ دی زندگی اندر آیا اونا نے نہیں منایا امام ابن تیمیہ دی زندگی اندر آیا اونا نہیں منایا اے جڑی رسم 2007 دے اندر شروع ہوئی ہے اے ملاد دے نام تے اے دیکھا پکوانا اللہ دعا کرو اللہ ایسے مولویاں نو ہدایت نصیب فرما دے وے کدے نہ دے جلوسہ اندر شامن نہ ہویا دے منو رب محبت دی قسم قرآن میرے ہاتھ دے اندر ہے غم جڑا خوشی دا موقع بھی ہوئے تے غم جدو عمدہ خوشیاں سیٹ تے کر دیتیاں دیاں نے اے نہ ہوئے قیامت دا دن ہوئے تیرا غربان ہوئے تے سیدہ فاطمہ دا ہاتھ ہوئے او لوگو اے 12 ربیع الاول والے دن مصطفیٰ دنیا تو رحلت فرما گے اللہ کے دعا ہے اللہ سامی دنیا چھوڑ کے جانا ہے اللہ موت آئے امام دی حالت اندر آئے اس دنیا تو جائیے تے کلمہ پڑھ دیں اللہ دنیا تو لہ جاوے یہ 2 دن کی زندگی ہے اتنا اچھل اچھل کے نہ چل یہ راستہ ہے آنے جانے کا ذرا سوچ سنبھل کے چل 12 ربیع الاول والے دن آمین آمد لال تشریف لیں گے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون آخر دعوانا ان الحمدللہ رب العالمین